السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم انفعنا بما علمتنا
وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد كانت لكم أسوة حسنة في إبراهيم والذين معه إذ قالوا لقومهم إنا براء منكم ومما تعبدون من دون الله تحقیق ہے واسطے تواڈے بہترین نمونہ ابراہیم علیہ السلام دی زندگی دے اندر اور انہاں لوگاں دی زندگی دے اندر جڑے انہاں دے نال سن۔ اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات، گزشتہ دو خطبات جمعہ تو سی احباب سیدنا ابراہیم خلیل الرحمن علیہ السلام دی سیرت، انہاں دا عقیدہ نظریہ اور انہاں دی زندگی دے حالات سماعت فرما رہے ہو۔ اللہ کولوں دعا ہے کہ اللہ سانو ساریانوں بلکہ پوری امت مسلمانوں ابراہیم علیہ السلام دی طرز زندگی اپنان دی توفیق عطا فرمائے۔ میں آج دے خطبے دے اندر ایسے ہی عنوان نو اگے بڑھاواں گا۔ اللہ نے اس مقام تے جو میں تواڈے سامنے تلاوت کیتے یہ بات ارشاد فرمائیے کہ کائنات دے لوگو تواڈے واسطے ابراہیم علیہ السلام اور انہاں دے ساتھیاں دی زندگی دے اندر نمونہ بہترین میں رکھ دیتا ہے کہ انہاں دی طرز زندگی نو دیکھ کے اپنا زندگی دا طریقہ تسی اپناؤ۔ جس طرح انہاں اپنی زندگی بسر کی تھی اس طرح تسی اپنی زندگی بسر کرو۔ حضرات، میں آج دے خطبے دے اندر سیدنا ابراہیم خلیل الرحمن علیہ السلام دی زندگی دے چند ایک پہلو بیان کرنا چاہنا کہ جنہ دی ویسے تے ساری سیرت ابراہیم دی ہی امت نو ضرورت ہے، لیکن چند ایک پہلو ایسے رکھنا چاہنا جنہ دی اس وقت معاشرے دے اندر سانو اشد ضرورت ہے، تاکہ اللہ سانو سمجھ دے دے، ہدایت دے دے اور اسی او دے رستے تے اس طرح چل سکیے جس طرح ابراہیم علیہ السلام نے چل کے دکھایا۔
یہ بات تسی سن چکے ہو کہ سیدنا ابراہیم خلیل الرحمن علیہ السلام نے جدوں اللہ دی توحید دا اعلان فرمایا، ساری قوم بھی مخالف ہو گئی اور اپنے بیگانے سارے ہی مخالف ہو گئے۔ سیدنا ابراہیم علیہ السلام دے گھر وچوں بھی آپ دی مخالفت، سگا باپ خلاف ہو گیا اور قتل دیاں دھمکیاں دے رہے ہیں، برادری چھڑ گئی، خاندان چھڑ گیا، اپنے بیگانے سب مخالف ہو گئے۔ لیکن ان سارے دی مخالفت جد الانبیاء سیدنا ابراہیم خلیل الرحمن علیہ السلام دی جو کوشش اور کاوش، جو محنت، جو تبلیغ، جو عقیدہ، جو نظریہ حضرت ابراہیم علیہ السلام لے کے چلے سن، انہاں ساریاں دی مخالفت ابراہیم علیہ السلام نو بدل نہ سکی، انہاں دے قدم نہ ڈگمگائے، انہاں دی ہمت نہ ٹوٹی، حتیٰ کہ حکمرانان وقت نے ابراہیم علیہ السلام نو اگ وچ جلان دا پوری کوشش کی تھی، پروگرام بنایا اور اگ وچ سٹ دیتا گیا، لیکن ابراہیم علیہ السلام دی محنت اور کوشش وچ کمی نہ آئی، رب دی توحید دی دعوت وچ کمی نہ آئی۔ میں پڑھے ہے صرف ابراہیم علیہ السلام نو اگ وچ ہی نہیں جلایا گیا، بلکہ ادو قبل ابراہیم علیہ السلام نو جیل دیاں سلاخاں پیچھے بھی دیتا گیا، گرفتار ہوئے، قید و بندیاں مصیبتاں برداشت کی دیاں، جیلاں وچ گئے، مقدمات بنائے گئے، آخرکار انہاں نو بطور عبرت دا نشان بنان واسطے اگ وچ جلان دا منصوبہ بنایا گیا، اگ وچ گرا دیتا گیا۔ اے ساریاں مصیبتاں، ساریاں پریشانیاں، ساریاں تکلیفاں ابراہیم علیہ السلام دے قدماں دے اندر لغزش پیدا نہ کر سکیاں۔ حضرات، اللہ نے فرمایا تواڈے لئی ابراہیم علیہ السلام دی زندگی دے اندر نمونے، اللہ نمونے دا معنی کیے، فرمایا جویں ابراہیم علیہ السلام اینیاں تکلیفاں اور مصیبتاں برداشت کر کے رب دی توحید تو پیچھے نہ ہٹے، تسی اگر اپنے آپ نو ابراہیمی کہندے ہو تے پھر توانو بھی یہ استقامت اختیار کرنی پائے گی، توانو اسی طرح ثابت قدم رہنا پوے گا، مصیبتاں آن، پریشانیاں آن، دکھ آن، تکلیفاں آن، سارا جگ جائے پر عرش والا رب نہ جائے، مدینے والا مصطفیٰ نہ جائے، نہ رب دی توحید وچ فرق آئے، نہ مدینے والے دی سنت دی تابعداری وچ فرق آئے۔ اس طرح دی استقامت، اس طرح دی ثابت قدمی ابراہیم علیہ السلام دے جس طرح ثابت قدمی دکھائی ہے، تسی بھی اس طرح دی ثابت قدمی اختیار کرو۔ اللہ سانو سارے انو ابراہیم علیہ السلام دی زندگی تو اے سبق حاصل کر کے اپنی زندگی اس طرح دی بنان دی توفیق عطا فرما دے، آمین۔ دلوں آکھیا جے اللہ سانو صحیح معنی ابراہیمی اور محمدی بنا دے، اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو رب نے آکھیا ہے کہ جننے بھی ابراہیمی ہون دا دعویٰ کرنے والے نے، انہاں ساریاں وچوں اگر کوئی ابراہیمی ہون دا حق ادا کر رہا ہے تے میرا پیغمبر محمد الرسول اللہ کر رہے ہیں صلی اللہ
علیہ وسلم رب نے آگیا نا اِنَّا أَوْلَى النَّاسِ بِإِبْرَاهِيمَ لَلَّذِينَ اتَّبَعُوهُ وَهَذَا النَّبِيُّ رب دا قرآن ہے اِنَّا أَوْلَى النَّاسِ بِإِبْرَاهِيمَ لَلَّذِينَ اتَّبَعُوهُ وَهَذَا النَّبِيُّ اللہ فرماندے نے یہودیاں بھی ابراہیمی ہون دا دعویٰ کیتا، عیسائیاں بھی ابراہیمی ہون دا دعویٰ کیتا، مکے دے مشرکاں بھی ابراہیمی ہون دا دعویٰ کیتا، ہر مذہب والیاں نے ابراہیمی ہون دا دعویٰ کیتا، مگر میں رب اعلان کرنا انہاں ساریاں دے وچوں ابراہیم علیہ السلام دے قریب تر او لوگ نے جڑے ابراہیم علیہ السلام تے ایمان لے آئے سن، اور انہاں تو بعد وَهَذَا النَّبِيُّ میرا پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اس دور دے اندر میرے اے پیغمبر ابراہیم دے زیادہ قریب تر نے، کیونکہ ابراہیمی عقیدہ میرے نبی دا عقیدہ، ابراہیمی نظریہ میرے نبی دا نظریہ، ابراہیمی فکر میرے نبی دی فکر، ابراہیمی سوچ میرے پیغمبر دی سوچ، ابراہیمی قول میرے نبی دا قول، ابراہیمی عمل میرے پیغمبر دا عمل، ابراہیمی دعوت میرے نبی دی دعوت، ابراہیمی تبلیغ میرے پیغمبر دی تبلیغ۔ جو ابراہیم علیہ السلام نے رب دی توحید دی خاطر جویں مشکلاں برداشت کیتیاں، ایویں میرے پیغمبر نے بھی رب دی توحید دی خاطر مشکلاں برداشت کیتیاں۔ اگر کوئی ابراہیم علیہ السلام دے نقش قدم تے چل رہا ہے، رب کہندا ہے میرے آخری پیغمبر محمد الرسول اللہ چل رہے ہیں صلی اللہ علیہ وسلم۔ اللہ انہاں تو بعد کون لوگ نے؟ فرمایا انہاں تو بعد جڑے میرے نبی دے تابعدار نے، جڑے میرے پیغمبر دے فرما بردار نے، جڑے میرے پیغمبر دے پیروکار نے، جنہ میرے نبی والا نظریہ اپنایا، جنہ میرے نبی والا عقیدہ اپنایا، جنہ میرے نبی والا طرز عمل اپنایا، جنہ میرے نبی والی زندگی نو اپنایا، او لوگ ابراہیمی کہلوان دے زیادہ حقدار نے۔ اللہ سانو ساریاں نو اپنے آخری پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرز زندگی اپنان دی توفیق عطا فرما، اور اللہ ابراہیم علیہ السلام دا نمونہ سانو اپنی زندگی دے مطابق بنان دی توفیق عطا فرماؤ۔ آؤ میں تو دسنا چاہنا ابراہیم علیہ السلام دی زندگی دے چند پہلو تواڈے سامنے رکھنا چاہنا۔ آج جڑی میں آیت پڑھی ہے نا سورۃ الممتحنہ 28واں پارا، اور اے دی اندر جتھے رب نے ابراہیم علیہ السلام نو نمونہ قرار دیتا ہے، ایتھے پتہ رب نے گل کی آکھی ہے، حضرت عن فرمایا جے، سارے لوگ توجہ فرمایا جے، کوئی اہل حدیث ہے کوئی اہل سنت ہے، سارے میرے مسلمان ویر اور میرے مسلمان بھائیو، میریاں ماما پہنا بھی جڑیاں تشریف لے آئیاں نے، کن کھول کے اور اپنے دلاں دے دریچے کھول کے اس فقیر دی اس بات نو سنیا جے، ابراہیم علیہ السلام دا طرز عمل کی ہے اور اج میرا تیرا طرز عمل کی ہے، اور ساڈا طرز عمل ہے اسی دنیا دی خاطر دین چھڑ دینے ہاں۔ اگر میری بات غلط ہوئے میں او دا ذمہ دار ہاں، میں دیکھیا ساڈا طرز عمل ہے اسی دنیا دی خاطر دین چھڑ دینے ہاں، اسی جناب اپنی برادری دی خاطر توحید چھڑ دینے ہاں، اسی خاندان دی خاطر عقیدہ چھڑ دینے ہاں، اسی دوستیاں یاریاں دی خاطر رب چھڑ دینے ہاں، نبی چھڑ دینے ہاں، اسی اپنے تعلقات دی خاطر قرآن چھڑ دینے ہاں، اسی اپنے تعلقات دی خاطر حدیث چھڑ دینے ہاں، اسی دین نو خیر آباد کہہ دینے ہاں، اسی نے برادری نہ جائے، خاندان نہ جائے، رشتہ داری نہ جائے، ساڈا تعلق نہ ٹوٹے، ساڈیاں پارٹیاں قائم رہن، بھاویں او کفر ہی کر دیاں ہون، بھاویں او شرک ہی کر دیاں ہون، اساں سیاسی پارٹیاں رکھنیاں نے، اساں برادریاں رکھنیاں نے، اساں خاندان رکھنے نے، دین نہ روے تے نہ روے،
جاوے سانو پرواہ کوئی نہیں، پر جدی اج تو سیرت سننا آیا ہے ذرا ایدا طرز عمل بھی سن لے۔ ابراہیم علیہ السلام اعلان فرما رہے ہیں، رب دا قرآن اعلان کر رہے ہیں، اللہ فرماندے نے قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم والذین معہ اذ قالوا لقومہم، لفظاں تے غور کرنا، اذ قالوا لقومہم انا براء منکم ومما تعبدون من دون اللہ کفرنا بکم وبدا بیننا وبینکم العداوۃ والبغضاء ابدا حتی تؤمنوا باللہ وحدہ۔ حضرت ابراہیم علیہ السلام دی زندگی لوگوں تواڈے لئی نمونہ ہے۔ اللہ کیڑی چیز تو نمونے دے طور تے پیش کر رہے ہیں؟ فرمایا جدو ابراہیم علیہ السلام نے تے ابراہیم دے 11 ساتھیاں نے ابراہیم دے نال ایمان لے آن والیاں نے اعلان کر دیتا قوم دے سامنے کھلو کے، او قوم والیو ہاں ابراہیم کی کہنا چاہنے؟ فرمایا انی براء منکم ومما تعبدون من دون اللہ۔ سن لو اعلان ابراہیم جے میں تواڈے تو بھی بری ہاں، میں تواڈے جڑے خدا تساں بنائے نے میں انہاں خداواں تو بھی بری ہاں، نہ میرا تواڈے نال کوئی تعلق ہے نہ میرا تواڈے خداواں نال کوئی تعلق ہے۔ تے نال ہی فرماندے نے کفرنا بکم، میں صرف چپ کر کے گزارا کرنے والا نہیں، میں حق دا اعلان کراں گا۔ کفرنا بکم، میں تواڈا بھی انکار کرنا وا، میں تواڈے خداواں دا بھی انکار کرنا وا۔ ابراہیم بس اتھوں تک ہی فرمایا نہیں، وبدا بیننا وبینکم العداوۃ والبغضاء ابدا، میرے تواڈے درمیان اج تو دیواراں کھڑیاں ہو گئیاں، میں تواڈا بھی دشمن، میں تواڈے خداواں دا بھی دشمن، میرے دل وچ تواڈے واسطے نفرت ہے، میرے دل وچ تواڈے واسطے غصہ ہے، میں تواڈا دشمن جی اج تو بعد تسی میرے دشمن ہو۔ ابراہیم کدوں تک اے دشمنی قائم رکھے گا؟ فرمایا آبدن، ہمیشہ واسطے۔ ابراہیم پھر بھی کدوں تک؟ فرمایا حتی تؤمنوا باللہ وحدہ، میں اونی دیر تک تواڈے نال قطع تعلقی کراں گا جب تک تسی ایک اللہ تے ایمان نہیں لے آؤندے۔ کدے تے ایمان نہیں لے آؤندے؟ سارے نہیں بولے کدے تے ایمان نہیں لے آؤندے۔ اج اگر اسی اے سنت ابراہیم دی پوری کریے، مینوں دسو ہاں اج اے درر پھڑن تے رلواں مال رہ جاندے؟ ساڈے اندر کھوٹ ہے۔ اسی آنے مولوی جی دین اپنی تھاں کاروبار اپنی تھاں، بلا کاروبار دا دین نال کی تعلق ہے؟ مولوی جی دین اپنی جگہ، رشتہ داریاں اپنی جگہ، مولوی جی دین اپنی جگہ، قرآن اپنی جگہ، جناب قرآن اپنی جگہ، ساڈے تعلقات اپنی جگہ، ساڈیاں رشتہ داریاں اپنی جگہ، ساڈیاں یاریاں اپنی جگہ، ساڈیاں نسبتاں اپنی جگہ۔ مولوی جی اینو تے دین وچ نہ باڑو، او میں کیوں نہ باڑا؟ ابراہیم علیہ السلام ہر شے دین وچ داخل کر دے، اور میرے آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین میں داخل کر دینے، میں کیوں داخل نہ کرا؟ میرے نبی نے فرمایا نہیں؟ آپ فرماندے نے ایمان مکمل کرنا چاہتے ہو، ایمان چاہتے ہو تو اڈا پورا ہو جائے، چاہتے ہو ایمان مکمل ہو جائے، کیونکہ ایمان تو بغیر تے نجات نہیں، چاہتے ہو ایمان پورا ہو جائے تے سنو میرے نبی نے آکھیا ایمان کیویں پورا ہوئے گا؟ اللہ دے رسول کیویں پورا ہوئے گا؟ فرمایا من احب للہ و ابغض للہ و آتا للہ و منع للہ فقد استکمل الایمان۔
फरमाते ने जिन्हें किसी नाल प्यार किया अल्लाह वास्ते, मुहब्बत पाई ते किदे लई, बुगद रखिया नाराजगी इख्तियार की ते किदे लई, अल्लाह लई। किसी नूं कुछ दिता ते अल्लाह लई, किसी कोलों हाथ पिछा खिंचिया ते फिर भी अल्लाह लई। फरमाया फकद इस्तकमलल ईमान, ऐसे बंदे दा ईमान पूरा हो गया, ओदा ईमान मुकम्मल हो गया। मेरे नबी ने की दसिया, और ताल्लुक बनाओ ते किदी खातिर, अल्लाह दी खातिर। अगर ताल्लुक तोड़ो ते किदी खातिर, अल्लाह दी खातिर। ते असी साडा ताल्लुक बनदा है ते पैसे दी खातिर, टुटदा ते फिर भी पैसे दी खातिर। साडा ते खुदा ही पैसा है। असी मादियत परस्त हो चुके हैं, दौलत के पुजारी बन चुके हैं। दौलत की खातर माफ रखना मिसाल बनी है, लोग गधे नूं भी बाप कह लेंदे ने। ईमान नाल दसो जे हाल है कि नहीं? और यारो इंसानियत किथे गई? आ ताल्लुक बना रब दी खातिर, ताल्लुक तोड़ रब दी खातिर। यही सीरत जनाब इब्राहिम अलैहिस्सलाम। मुशरिकां नूं ऐलान करके की आखिया, मेरा तुहाडा कोई ताल्लुक, असी ते मुशरिकां नूं जफियां पाने हैं, उन्हां दे नाल मरन जीन साडे चलदे ने, ताल्लुक वास्ते जुड़े ने। और मैं बड़े ऐसे लोगों नूं जानना जेड़े बदतरीन दुनिया दे काफर कादियानियां नाल भी जफियां पांदे ने। आंदे ने मजहब अपनी थां, शहरदारी अपनी थां। शहरदारी तू लई फिरना, तू अपने ताल्लुक निभाना। कल क़यामत नूं मेरे नबी ने पूछा, मेरी खातिर की कीता ही? की जवाब देगा? मेरे दुश्मनां नाल तू जफियां पांदा रहा, मेरे दुश्मनां नाल तू एका कीती रखे, उन्हां दीयां गमियां खुशियां दा तू बराबर दा शरीक है। अल्लाह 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 सानू इब्राहिमी सुन्नत अपनाने की तौफीक अता फरमाए। की है इब्राहिमी सुन्नत जेड़ी रब ने इत्थे बयान की है? जेड़े गैरुल्लाह दे पुजारी ने, साडा उन्हां नाल कोई ताल्लुक। अज फिर ऐलान करो ना, अज मैं ऐलान करना, तुसी भी करो, साडा गैरुल्लाह दे पुजारियां नाल कोई ताल्लुक, साडा मंदिर बनान वाले ते मंदिर पूजन वाले नाल कोई ताल्लुक, साडा गुरुद्वारे बनान वाले नाल ते गुरुद्वारे पूजन वाले नाल कोई ताल्लुक। उन्हां दियां पार्टियां उन्हां नूं मुबारक, उन्हां दियां सियासतां उन्हां नूं मुबारक, सानू इब्राहिमी दीन मुबारक, मुहम्मदी दीन मुबारक। लोग पे गल्लां कर रहा, और कल्ले रह जाओगे, कोई गल नहीं, कल्ले रह जाओगे। अर्श वाला रब दे नाल है, और रब दे नाल जिदे नाल रब होवे ओनू किसे गल दी परवाह होनी चाहिए? नहीं होनी चाहिए। मैं दसा इब्राहिमिया सीरत की है, इब्राहिमी उसवा की है, इब्राहिमी तरीका की है, नमूना की है। एक तो ये गल सुनी जे, अगे चलो। हुण मैं लियाना चाहना इब्राहिम अलैहिस्सलाम दे तर्जे जिंदगी ते। आ वेखो ना, रब दे नबी इब्राहिम ने किवें किवें कुर्बानियां दित्तियां। तुसां पिछले जुमे सुनिया, रब ने ख्वाब विच विखाया कि इब्राहिम अपने बेटे नूं ज़बह कर रहा है। इब्राहिम अलैहिस्सलाम अपने बेटे नूं ज़बह करने वास्ते लैके टुर पे, अपने बेटे दी गर्दन दे छुरी चला दी थी। किदी खातिर? अल्लाह दी खातिर। अपने जान भी कुर्बान करने वास्ते तैयार ने, अपना बेटा भी कुर्बान करने वास्ते तैयार ने, अपना माल भी कुर्बान करने वास्ते तैयार ने। अमली तौर ते इब्राहिम अलैहिस्सलाम ने हर किस्म दियां कुर्बानियां दे के दस छड़िया कि मेरे रब्बा, मेरे नजदीक सब तो ज्यादा अगर कोई जात काबिल इज्जत है तो अल्लाह दी है। सब तो ज्यादा काबिल इज्जत अगर कोई जात है तो किदी है?
اور اللہ واسطے میں سب کچھ قربان کر سکنا. اب دیکھو نا میں آکیا سی اگلے جمعے دی تفصیل بیان کرانگا, آج میں انشاءاللہ بیان کرنا. اللہ نے آکیا ابراہیم جا اپنے بیٹے نو اور اپنی بیٹے دی ماں نو اپنی بیوی نو لے جا کے انہاں نو جا کے جنگل بیابان چھڑیا جتھے میرے گھر دیاں بنیاداں آدم علیہ السلام نے رکھیاں سن, شیس علیہ السلام نے رکھیاں سن, ادریس علیہ السلام نے رکھیاں سن. اوتھے جا تو بھی جا کے انہاں بنیاداں دے کول میرے اپنے اس بیٹے نو اور ایدی بیوی نو چھڑ کے ایدی ماں نو تے اپنی بیوی نو چھڑ کے آ جا. جدو ابراہیم علیہ السلام اوتھے چھڈن واسطے گئے, اوتھے جدو چھڑ کے واپس آن لگے نا تے کئی قسم دیاں گلاں میرے رب نے اس موضوع دے اندر سمجھا دتیاں نے. آؤ ذرا دھیان کرنا, اب جڑے جوان منڈے ہو اے بھی دھیان کرے آجے تے ماں پیو بھی دھیان کرے آجے. گلاں بڑیاں میں اج بیان کرنا چاہنا, توجہ فرمانا. ابراہیم علیہ السلام اپنے چھوٹے جے بیٹے اسماعیل نو اور اپنی بیوی ہاجرہ نو اوتھے چھڑ کے آ جاندے نے جتھے رب دا گھر تعمیر ہونا سی. واپس آن لگے تے جدو حضرت ابراہیم علیہ السلام نے منہ موڑیا, بی بی ہاجرہ فرماندیاں نے کدے سپرد کر کے جا رہے ہو, سانو ایتھے کلیاں چھڑ کے کیوں جا رہے ہو, اس جنگل بیابان دے اندر تنہا سانو چھڑ کے کیوں جا رہے ہو. تے حضرت ابراہیم علیہ السلام نو جدو بی بی ہاجرہ پوچھ دیاں نے کدے سپرد کر کے جا رہے ہو تے زبان حال نل فرماندے نے اللہ, میں اللہ دی سپرد کر کے جا رہے ہاں. تے پتا جے اگر بی بی ہاجرہ نے جواب کی دیتا, میں پچھلے جمعے میں دسیا سی, آکھن لگیاں اذن لا یشیئن اللہ ابدا. ابراہیم جے سانو رب دے سپرد کر کے جا رہے ہو پھر بے فکر ہو کے جاؤ, اللہ سانو رب سانو ضائع نہیں کرے گا, اللہ ساڈیاں حفاظتاں کرے گا. اے میں دسنا چاہنا بی بی ہاجرہ دا ایمان کڈا مضبوط ہے, بی بی ہاجرہ دا ایمان کڈا پختہ ہے کہ جدو توکل اللہ تے کر لئیے پھر رب ضائع نہیں ہون دیندا. تے ساڈا ایمان بھی اللہ جو تے اس طرح دا ہے. سانو تے کوئی آکھے نا مثال دے طور تے سوال پیدا ہو ہی جاندہ تے لوگ آندے بھی نے, کوئی آندہ جی مولوی جی قرض بڑھے, میں کہا دعا کر اللہ تیرا قرض اتار دے گا. آندہ کیڑی دعا, میں کہا میرے نبی نے سکھائی ہے اللہم اکفنا بحلالک عن حرامک وغننا بفضلک عمن سواک. فرمایا اے دعا صحابی نو میرے نبی نے سکھائی. صحابی فرماندے نے میں پڑھی, رب نے میرا سارا قرضہ اتار دیتا. آندہ چلو ٹھیک ہے دعا تے میں پڑھنا, پر کوئی نظر بھی تو شیعہ ہونی چاہیے دی ہے نا, قرضہ لتھے گا کیویں, کوئی ظاہری اسباب بھی تو ہونے چاہیے نا. آج ساڈے ایمان دا حال, ساڈا نبی دی زبان تے یقین نہیں, ایویں اسی دعوے کرنے پھرنے آئی شکدے تے محبت ہے, میں صدقے جا تے میں واری جا تے میں قربان جا. جدو واری آندی ہے نا قربان جاندی سارے اندر وڑ کے بہ جاندے ہیں, گلی باتی قربان پہ جاندے ہو. اوے آ تیری میری کفیت ایمان دی, اے مولوی جی خالی دعا نال کرنا کیویں لوے گا, کوئی ظاہری اسباب بھی تے ہونے چاہیے نا. اے تو پوچھنا ہے, میرے نبی دے صحابی نے نہیں سی پوچھیا. انہاں دا ایمان سی کہ جو سونے دی زبان تو نکل جانے پورا ہو جانا. انہاں دعاواں پڑھیاں, قرضے میرے رب نے اتارے. اور قرضے کون اتار دے, اسباب کون پیدا کر دے, مسبب الاسباب کون ہے. تے تو کنوں بنائی بیٹھے, تو کدے دے ڈھولائی پھرنے, کدے دے توکل تے بھروسے کردہ پھرنے. رب تے توکل کر, اللہ تے بھروسہ کر. رب کدی ضائع نہیں کردا انہاں نو جڑے رب تے بھروسہ کردے. اور حضرت یعقوب علیہ السلام نے آکھیا سی نا جدو پترا نو روانہ کیتا نا مصر وال غلہ لین واسطے, تے فرمایا پترو
اللہ تے بھروسہ کرو تے نال فرماندے نے وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُتَوَكِّلُونَ ایک لفظ ہے بھی نے وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ اور اگر مومنانوں بھروسہ کرنا چاہیے تے صرف اللہ تے کدے تے کرنا چاہیے اللہ تے بھروسہ کرنا چاہیے آؤ توکل کرنا سکھو بھروسہ کرنا سکھو جیڑا رب تے توکل کر دے رب انہوں کدی ضائع نہیں کردا فرمایا جاؤ ابراہیم کوئی ٹینشن نہیں جے رب وال کر کے سپرد کر کے جا رہے ہو اللہ ضائع نہیں کرے گا ابراہیم علیہ السلام ٹور پہ تھوڑی دور گئے نا تے آخر کھچتے ہوندی ہے نا اولاد دی کھچ بھی ہوندی ہے بیگم دی کھچ بھی ہوندی ہے تے جدو گئے تے ذہن میں یہ بھی ہے جتھے میں چھڈ آیا ایتھے کوئی انسان نہیں کوئی جناب ایتھے گھر نہیں کوئی آبادی نہیں کوئی کھیتی باڑی نہیں کھان گے کتھوں پین گے کتھوں اے رہن گے کس طرح زندگی بسر کرن گے تن تنہا کلے ماں پتر تے تھوڑی دور آئے نا تے توکل کیدے تے ابراہیم علیہ السلام دا اللہ تے تھوڑی دور آ کے نا ایک پتھر دے نال بہ جاندے نے ٹول آ کے تے رب نال گلاں کردے نے آ ہن ذرا سنیا جے گلاں کیڑیاں کیتیاں ابراہیم علیہ السلام نے فرماندے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ رَبِّ إِنَّهُنَّ أَضْلَلْنَ كَثِيرًا مِّنَ النَّاسِ فَمَن تَبِعَنِي فَإِنَّهُ مِنِّي وَمَنْ عَصَانِي فَإِنَّكَ غَفُورٌ رَّحِيمٌ رَبَّنَا إِنِّي أَسْكَنْتُ مِنْ ذُرِّيَّتِي بِوَادٍ غَيْرِ ذِي زَرْعٍ عِندَ بَيْتِكَ الْمُحَرَّمِ رَبَّنَا لِيُقِيمُوا الصَّلَاةَ فَاجْعَلْ أَفْئِدَةً مِّنَ النَّاسِ تَهْوِي إِلَيْهِمْ وَارْزُقْهُم مِّنَ الثَّمَرَاتِ لَعَلَّهُمْ يَشْكُرُونَ رَبَّنَا إِنَّكَ تَعْلَمُ مَا نُخْفِي وَمَا نُعْلِنُ وَمَا يَخْفَى عَلَى اللَّهِ مِنْ شَيْءٍ فِي الْأَرْضِ وَلَا فِي السَّمَاءِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي وَهَبَ لِي عَلَى الْكِبَرِ إِسْمَاعِيلَ وَإِسْحَاقَ إِنَّ رَبِّي لَسَمِيعُ الدُّعَاء رَبِّ اجْعَلْنِي مُقِيمَ الصَّلَاةِ وَمِنْ ذُرِّيَّتِي رَبَّنَا وَتَقَبَّلْ دُعَاء رَبَّنَا اغْفِرْ لِي وَلِوَالِدَيَّ وَلِلْمُؤْمِنِينَ يَوْمَ يَقُومُ الْحِسَابُ آج ایک گلاں کیتیاں ابراہیم نے رب نو ایڈیاں پیاریاں لگیاں اللہ نے قرآن بنا کے اپنے محمد دے نازل فرما دیتیاں صلی اللہ کہو صلی اللہ علیہ کڈیاں پیاریاں گلاں نے آؤ میں دا ترجمہ سناواں کاش تو انو ان آیتاں دا ترجمہ ہوندا اللہ اے جننے ایتھے میرے ساتھی دوست بزرگ ماما بہناں بیٹھیاں نے انہاں نو قرآن دا فہم نصیب فرما اللہ انہاں نو قرآن دا معنی سکھنا نصیب فرما اللہ انہاں نو قرآن دا ترجمہ نصیب فرما اللہ دی قسمیں جیڑا سرور میں تمہیں دس نہیں سکدا کیونکہ اے دا تعلق احساسات نالے جسم کوئی نہیں اس چیز دا جیڑی میں تمہیں وکھا چھڑا جیڑا سرور قرآن سمجھ آؤندہ ہوئے قرآن اگر سمجھ آؤندہ ہوئے تے قرآن پڑھن دا جیڑا سرور کائنات تے کسے شاید ہے ہی نہیں اگر کدی تجربہ کر کے دیکھو نا انشاءاللہ میری گالوں سچیاں پاؤ گے جیڑا سرور اگر قرآن سمجھ آؤندہ ہوئے انہوں پڑھن تے سنن دے نا او سرور کائنات کی کسے نعمت دا نہیں کہ
تجربہ کر کے ویکھ لو، تجربہ شرط ہے۔ ابراہیم علیہ السلام آندے نے اللہ تو آکھیا سی چھڈیا تے میں چھڈ آیا، تے ابراہیم ہن پھر ٹینشن کا دی ہے تے ہن دعاواں کچھ کردے نے، آ دعاواں ذرا دھیان نال سنیا جو ابیو، دعاواں سنیا جے کہ ابراہیم نے اپنی اولاد لئی کیڑیاں دعاواں کیتیاں، دھیان کریا جے تانوں تے آ جا کے دعا ہی کوئی میرے پتر دا کاروبار چلا دے، انہوں امریکہ لے جا، انہوں لندن لے جا جتھے جا کے میما پیچھے لگ کے میم ہی بن جائے، جڑے اتوں ہو کے آتے ہیں میما ہی لگیاں پھردیاں نے، اتنے کدی کوئی بندہ بھی نظر آیا جائے الا ماشاءاللہ جنہوں اللہ ایمان تے استقامت دے۔ جڑے باہروں ہو کے آتے نا امریکہ چو لندن چو برطانیہ چو، گل وچ سونے دیاں چیناں انہاں پائیاں ہوندیاں نے، ہتھاں تے کڑے پائے ہوندے نے، منہ منیا ہوندا ہے، ہر شے مچھاں منیاں ہوندیاں نے تے بودے رکھے ہوندے نے، انج ہی لگدا ہے جویں پا پرویز لگا جاندا ہے۔ نہیں ہو ساڈے ایک استاد محترم اللہ انہوں نے صحت والی زندگی عطا فرمائے، اور فرماندے ہیں ساڈے منڈیاں دا اج کل حال ہے اگوں ویکھو تے انج لگدا ہے جویں پا پرویز لگا جاندا ہے، تے جے پچھوں مڑ کے ویکھو انج لگدا ہے جویں باجی پروین لگی جاتی ہے۔ کیوں جی یہی حال نہیں؟ وہ انج ہی حال نہیں۔ میرے شیخ مولانا سعید کلیبی صاحب حافظہ اللہ کمال دا تبصرہ کرتے ہیں، اگوں بندہ لگدا ہے پچھو ایڈے ایڈے بودے رکھے نے، داڑھی ہے کو نہیں، مچھ ہے کو نہیں، انج لگدا جو پروین لگی جاندی ہے۔ اللہ ساڈے نہ جواناں نو ہدایت عطا فرمائے۔ وہ داڑھی مومن دا شعار ہے، داڑھی بولو بولو رکھنی تسا مرضی نہ بولتے چھڑو، داڑھی مومن دا شعار ہے۔ داڑھی ویکھ کے لگدا ہے بندہ مسلمان لگا جاندا ہے۔ اللہ سانو سنت دے مطابق داڑیاں رکھن دی توفیق عطا فرمائے۔ ہاں میں گل جڑی سنانا چاہنا دور نہ نکل جاواں، ابراہیم علیہ السلام دعا کی کرتے ہیں؟ آندے نے ربی جعل ھذا البلد آمنا، اللہ ایتھے جتھے میں اپنے پتر نو تے دی ماں نو اپنی بیگم نو بٹھا چلیا، ایتھے اللہ تیرا ایک گھر بننا ہے، ایتھے اللہ شہر ایک آباد ہونا ہے، تے میں ابراہیم دیاں دعاواں نے رب اجعل ھذا البلد آمنا، اللہ اس اسماعیلی شہر نو جدوں بنائے گا تے امن والا بنائی۔ اللہ انہوں کیڑا شہر بنائی؟ امن والا آج تک امن والا ہی ہے، انشاءاللہ امن والا ہی رہے گا۔ فرمایا اللہ انہوں شہر نو امن والا بنائی۔ اللہ اور بھی ایک دعا ہے ابراہیموں کی، وَجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَعْبُدَ الْأَصْنَامَ۔ کئی بھائی آندے نے او جی تسی میری فکر ہی نہ کرو، دنیا ایتل دی ایتل ہو سکتی ہے، میں نہیں ہل سکتا۔ وہ ایڈے دعوے نہ کریا کر، توفیقہ رب کو لو منگیا کر۔ بڑے بڑے دعوے کرن والے اوکھے ویلے ڈگ پیا کر دینی، رب کو لو مددہ منگیا کر، رب کو لو توفیقہ منگیا کر، دعوے نہ کریا کر۔ اب ایک ابراہیم نالو وڈا کوئی موحد ہوئے گا؟ وہ ابراہیم نالو وڈا کوئی توہین پرست ہو سکتا ہے؟ ابراہیم دعا کی کرتے ہیں رب اے میرے ربا وجنبنی وبنی ان نعبد الاصنام، اللہ مینوں بھی تے میرے پتر اسماعیل نوں بھی بتاں دی عبادتوں بچا لے۔ حالانکہ کدی ابراہیم علیہ السلام نے بتاں دی پوجا، وہ ایسے قصور دی وجہ تو تے آگے چ گئے، ایسے قصور دی وجہ تو جیلاں چ گئے، ایسے قصور دی وجہ تو مارا کھادیاں، ہجرت کیتی، علاقہ چھڈیا، قصور ہے ہی سی نا۔ تے پھر بھی دعا کی بے کردے نے وجنبنی، اج تک بچایا ہی تے تو اگوں بھی عرشاں والے اب بچا کے رکھی، اج تک بچایا تے اگوں بھی بچا کے رکھی، مینوں بھی میرے پتر اسماعیل نو بھی کدے تو بچا کے رکھی؟ ان نعبد الاصنام، بتاں دی پوجا تو۔ میں بڑے ویکھے نے سینے تے ہاتھ مار کے دعوے کرنا لے ہم یہ ہیں ہم وہ ہیں، جدو کوئی اوکھا ویلا ہوندا ہے نا منہ دے منہ جا پیندے نے، پھر پوچھئے نا بھاجی تسی تے آکھیا سی یہ ہوگا وہ ہوگا، ہن آندا کی کریے پھر مجبوری ہے، کی کریے پھر مجبوری ہے،
تیری مجبوری ہو گئی، ایمان تو جاندہ رہا، توحید چھڑ دی تھی، اس واسطے توفیق مانگ رب کلو، اللہ توحید جیڑی دیتی ہے مرد دم تک قائم رکھی، اللہ جیڑا عقیدہ دیتا ہی مرد دم تک اس تے قائم رکھی۔ ابراہیم علیہ السلام دعا پہ کرتے ہیں اللہ مینوں بھی تے میرے پتر نوں بھی بتاں دی پوجا تو بچا لے، تے اگے کی فرماندے نے آندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم، عرش والیا میں اپنے پتر نوں اپنی بیوی نوں اللہ اس وادی دے اندر جڑی بے آباد وادی ہے ایتھے میں انہوں کھلار چلے ہاں، ایتھے ٹھہرا چلے ہاں، ایتھے انہوں میں آباد کر چلے ہاں، تے عرشہ ماریا پتہ ہی میں ایتھے وادیے بیابان میں کیوں انہوں بٹھا چلے ہاں، ابراہیم کیوں بٹھا چلے ہیں، اللہ ایتھے تیرا گھر بن ہے، میں چاہنا میرا پتر تیرے گھر دے قریب ہوئے گا، ربنا لیقیم الصلاۃ ربنا لیقیم الصلاۃ۔ بھیا دیکھو ابراہیمی سنت ہے، ابراہیمی اسوہ ہے، ایک باپ ہون دی حیثیت نال ابراہیم علیہ السلام نو اپنی اولاد دے دین دا کنا فکر ہے، کی فرماندے نے ربنا لیقیم الصلاۃ، اللہ میں اپنے پتر نو تیرے گھر دے کول بہا چلیاں تاکہ نمازی بن جائے، تاکہ نمازی، ہانوں بھی کدی فکر ہوئے سانوں بھی کدی فکر ہوئے اللہ ماشاء اللہ اللہ ربنا لیقیم الصلاۃ، اس واسطے انہوں اتھے بات لیاں تاکہ نمازی بن جن، تے فجعل افئدۃ من الناس تہوی الیہم، اللہ لوکاں دے دل انہاں ول مائل کر دے، اللہ انہاں ول جھکا دے، وارزقہم من الثمرات، اللہ انہاں نو پھلاں دا رزق عطا فرما، لعلہم یشکرون، تاکہ اے تیرا دیتا رزق کھا کے تیرے شکر گزار بندے بن جان۔ ابراہیم علیہ السلام اپنی اولاد اپنے اہل و عیال نو بھی اللہ دا شکر کرنے والا بنانا چاہتے ہیں، اور آپ بھی اللہ دا شکر ادا کرتے ہیں، آپ بھی کدا شکر ادا کرتے ہیں، اللہ دا شکر ادا کرتے ہیں۔ رب نے دو پتر دیتے ہیں نا، اسماعیل دے اسحاق عطا فرمائے نے، تے اللہ دے نبی ابراہیم فرماندے نے الحمدللہ الذی، الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء، آندے نے شکر اس اللہ دا جن نے بڑھے ابراہیم نو اسماعیل تے اسحاق عطا فرمائے۔ ابراہیم علیہ السلام نے خسرے نہیں نچائے، ساڑھے تے دو چون سالاں بعد کسی دے کر پتر جم پہ نا، وہاں دا مولوی جی 4 سالاں بعد پتر ہویا ہے، میں تے خسرے نچانے نے، میں تے سالگرہ منانیاں نے، میں تے کیک کٹنے نے، میں تے پھل چڑیاں اڑانیاں نے، میں تے جناب فلاں فلاں کم کرنے نے، تو تے مسلمان ہے نا، تیری کیڑی گل ہے، تو تے مسلمان ہے، تیری میں کیڑی بات سناما، آپ سن ابراہیم دی بات، رب نے پتر دیتے نے، خسرے نہیں نچائے، پانڈ نہیں بلائے۔ اچھا کئی آندے ہوں گے اوہ والا خسرے ہے سن کوئی، اوہ والا کوئی خسرے ہے سن، اوہ جدو دا شیطان زمین دے آیا ہے، شیطان دے پجاری اوہ دے موجود نے، شیطان کدو دا زمین دے آیا ہے، جدو دا آدم آئے نے، ناریے بھی بے ایمان آیا سی، اوہ دے ہی موجود نے دے پجاری، نچن گاؤن والے اوہ دے ہی موجود نے، پر ابراہیم علیہ السلام نے کیا ہے الحمدللہ، تو انہوں بھی کوئی نعمت ملے تھے کیا کھنا ہے الحمدللہ، کوئی نعمت ملے تھے کیا کھنا ہے
الحمدللہ، رب سامنے سجدے پہ جانا تے آکھنا ہے الحمدللہ، تو رکھتا شکرانے دیاں پڑھنیاں نے تے آکھنا ہے الحمدللہ، تے نال ہی ایک دعا کرتے ہیں ابراہیم علیہ السلام۔ ابراہیم دعا کیڑی کرتے ہو؟ فرماندے نے رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، رب جعلنی۔ اگے کدی دور ہوندا سی چھوٹیا ہوندا مسیتاں چ بالاں نوں اے دعا یاد مولوی کرا چھڑدے سن، ہن نہ مسیتی بال جاندے نے نہ مولوی یاد کراندے نے۔ اج کل دی نوی نسل پوچھو ہاں کنیا کو اے دعا ہوندی ہے، تے جڑے بڈھیاں نوں ہوندی ہے انہاں نوں پوچھو کتھوں یاد کیتی، انہاں کہنا بچپن وچ مسیتی کاری اور یاد کرائی سی، انجی گل ہے۔ تے ہن پوچھو ہاں کس نوں ہوندی دعا؟ رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ عرشاں والیا مینوں بھی نمازی بنا دے تے میری اولاد نوں بھی نمازی بنا دے۔ ایتھے بھی وہی سبق دیتا ہے کی والا، جے تو نمازاں پڑھنا تے مان نہ کر، فخر نہ کر، رب کو دعا کر اللہ اگے بھی تو ہی توفیق دیتی ہے، ہن بھی تو ہی نمازی بنائی رکھی، اللہ مینوں بھی نمازی بنا دے، اللہ میری اولاد نوں بھی نمازی بنا دے، اللہ مینوں بھی معاف کر دے تے میرے ماں پیو نوں بھی معاف کر دے، میرے والدین نوں بھی معاف کر دے، اللہ جن ایمان والے نے انہاں ساریاں نوں دن قیامت دے اپنی رحمت نال معاف فرما دے۔ آج ابراہیم علیہ السلام نے دعاواں کیتیاں، اوے اے دے وچ تواڈے لئی نمونہ ہے کہ نہیں؟ کھانوں مننا چاہیے کہ نہیں؟ اللہ توفیق عطا فرمائے۔ گل سی شکر دی چل دی پئی کہ شکر کرنا چاہیے۔ ابراہیم علیہ السلام نے اپنی اولاد نو اہل و عیال نو بھی شکر کرن دا طریقہ سکھایا، آپ بھی رب دیاں نعمتاں تے شکر کیتا، تے اے ہن جڑی تربیت کیتی ہے نا، اے تربیت اگے جا کے کام آندی ہے۔ ایک دن نا حضرت اسماعیل علیہ السلام دی شادی ہو گئی ہے، جوان ہو گئے نے، بنو جرم قبیلے کے اندر انہاں دی شادی ہو گئی ہے، ایک خوبصورت لڑکی دے نال انہاں دی شادی ہو جاندی ہے۔ ابراہیم علیہ السلام دا ایک دن جی کیتا میں اپنے پتر نو مل کے آواں، تے ابراہیم علیہ السلام نے بعض روایتاں وچ لکھیا براق، حضرت جبرائیل لے کے آ گئے، لو نبی اللہ براق تے بیٹھو میں تانوں مکے لے جاواں۔ براق تے بیٹھے ابراہیم علیہ السلام مکے آ جاندے نے، تے آ کے اپنے گھر دے اپنے بیٹے دے دروازے تے دستک دیندے نے، اندر بی بی ہے، آندے نے کون؟ فرمایا پتر اسماعیل کتھے وے؟ اے او تے شکار نو گیا ہے۔ اچھا کدوں کو آئے گا؟ کوئی پتہ نہیں کدوں آئے گا، تواڈے حالات کیسے نے؟ بس ٹھیک ہے کام چلدا پیا، کوئی ایڈے سوکھے نہیں، پریشانیاں دے اندر آ، زندگی کیویں گزردی ہے پئی، بس مندے ہی حال نے، لب جائے تے کھا لینے، نہ لبے تے کوئی شے نہیں، کوئی ساڈے گھر کھان نو ہے ہی کوئی نہیں۔ یعنی جیڑا بھی سوال کیتا نہ شکری تے مبنی جواب ملیا، جیڑا بھی سوال کیتا اوکھا ہی اگوں جواب ملیا، جیڑا بھی سوال کیتا اگوں غلطی جواب موصول ہویا۔ ابراہیم علیہ السلام فرماندے نے اچھا پتر میں چلے آواں، اسماعیل آئے گا تے انہوں آکھیں ایک بڑھا آیا سی، ایک بابا آیا سی، اور نالے تے سلام کہندا سی، نالے کہندا سی اسماعیل تیرے گھر دی چگاٹ چنگی نہیں، انہوں تبدیل کر لو۔ حضرت ابراہیم علیہ السلام واپس چلے گئے، اسماعیل علیہ السلام گھر دے اندر آئے، اور نبیاں دی ایک اپنی خوشبو ہویا کر دی ہے۔ حضرت اسماعیل ہوندے نے تے انج محسوس ہوندا جویں کوئی جناب بڑی کوئی عظمت والی ہستی اتھوں ہو گزری ہے۔ گھر آ کے پوچھدے نے بی بی گھر وچ کوئی آیا سی؟ جی آیا سی۔ کون آیا سی؟ ایک بڈھا آیا سی۔ ہاں اپنے ابے نوں آندی ہے ایک بڈھا آیا سی۔ اے کی آندا سی؟ اے آندا سی اسماعیل نوں میرا سلام آکھیں تے نالے آکھیں چگاڑ چنگی نہیں، اے چگاڑ تبدیل کر لو۔ اے انہیں کو سوال کیتے سن، ہاں جی انہیں پوچھیا حال کیسا ہے؟
ہے؟ میں کیا مندی حال نے؟ انہیں پوچھیا کھاندے کی ہو؟ میں آکیا اسماعیل کو شکار کر کے لے وے تے کھا لینے ہاں، نہیں تے فاقیاں تے نوبت چل دی ہے۔ انہیں گھر دے حالات پوچھے، میں سارا کچھ صحیح صحیح دس چھڑیا، ساڈے گھر کھان نو ککھ نہیں، ساڈے گھر پین نو ککھ نہیں، ساڈے گھر کوئی شے نہیں، میں سارا کچھ دس چھڑیا ہے۔ جاندے بابے ہوری آندے سن، اسماعیل نو آکی چگاٹ بدل لے، اے چگاٹ چنگی نہیں۔ حضرت اسماعیل فرماندے نے بی بی تینوں نہیں پتہ لگا، او تے میرا باپ جد الانبیاء ابراہیم علیہ السلام سن، او کہہ گئے نے تیری بیگم چنگی نہیں۔ پتہ لگا بیگماں کر دیاں چگاٹ ہویا کر دیاں نے، بیگماں نال کر دے بوئے سلامت رہندے نے، اس واسطے بیگم چنگی لبیا کرو۔ میرے نبی نے اس واسطے فرمایا ہے، فرمایا یا تے نکاح کیتا جاندے دولت دی بنیاد تے، یا نکاح کیتا جاندے حسب و نسب دی بنیاد تے، یا نکاح کیتا جاندے حسن و جمال دی بنیاد تے، یا نکاح کیتا جاندے دین دی بنیاد تے۔ تے میرے نبی فرماندے نے فظفر بذات الدین، او میرے منن والے ہو تسی حسن و جمال پیچھے نہ پہ آ جے، تسی حسب و نسب پیچھے نہ پہ آ جے، تسی دولتہ پیچھے نہ پہ آ جے، تسی دین نو ترجیح دے آ جے۔ اگر دین تو آڈے کر آ گیا رب رحمتاں دے دروازے کھول چھڑے گا۔ میرے ابراہیم نو نشکری بی بی چنگی، بولو نشکری بی بی ابراہیم نو چنگی لگی۔ میرا پتر اسماعیل شکر گزار تے او دی بڈی نشکری ہوئے، پتر چگاٹ بدل لے، چگاٹ چنگی پڑھیاں دے چنگیاں نے نا چگاٹھاں، ہاں جنہ دیاں چنگیاں دے قائم رکھے ایسے، ہاں میں تے میں نو لاما دعایا ہو، چگاٹ نہیں چنگی، چگاٹ بدل لے، جا میں تینوں طلاق دیتی، گھر ٹور دیتا، ایک اور بی بی نال نکاح کر لیا، نکاح ہو گیا، بی بی کو چنگی لب گئی، سیدنا اسماعیل علیہ السلام، ابراہیم علیہ السلام دا فیر دل کیتا میں پتر نو مل کے آما، آئے دروازے تے دستک دیتی، کون؟ اے پتر اسماعیل کی تھے اے ہوتے شکار کرن گئے نے، کدو کو آن گے، اے شام تک آ جان گے، تسی کون ہو؟ آؤ بیٹھو کھانا کھاؤ پانی پیو۔ فرق ہے نا؟ پچھلی نے کیا گیا بابا اسماعیل گھر کوئی نہیں، حالات ماڑے نے، گھر کھان نو ککھ نہیں۔ ایک ہی آندی ہے بزرگو آؤ بیٹھو کھانا میں دینی ہاں، پانی دینی ہاں، جو میسر ہے کھاؤ پیو، اینی دیر نو اسماعیل آ جان گے۔ ابراہیم علیہ السلام فرمایا نہیں پتر میرے کو ٹائم نہیں، میں نے دس کرتے حالات کیسے نے؟ آندھی اللہ دا بڑا شکر ہے کھا کے سونے ہاں، اللہ دا بڑا شکر ہے کھا کے سونے ہاں۔ اے زندگی کیسی گزری؟ بڑی اچھی گزر رہی ہے، میرا خامد بڑا اچھا ہے، اے نالو شاید ہی کسی دا خامد اچھا ہوئے۔ تعریفاں کیتیاں، اللہ دا شکر ادا کیتا، تے میں پڑھیا حالے ہون میں پڑھنا سا پیا تھوڑی دیر پہلا، ابراہیم علیہ السلام پہنچتے نے پتر حل ماں کا ماں کے خبز، پتر کر روٹی ہے، خبز عربی روٹی نو خبز آندے، پتر کر خبز ہے، آندھی ہے بزرگوں مل خبز، روٹی کی شے ہے اساں تے کدی خبز ویکھی ہوئی نہیں، ہاں تے کدی خبز ویکھی ہوئی نہیں۔ اے پتر حل فی بیت کے تمرن، کھجور ہے کر، بزرگو مت تمر کھجور کی اساں تے کدی کھجور ویکھی ہوئی نہیں، تے گزارا کیویں کردے ہو؟ اے اسماعیل شام نو آندے نے، کچھ نہ کچھ شکار لب جاندا ہے، او کھا لینے ہاں، پانی پی لینے ہاں، گزارا بڑا سونا ہو رہے، اللہ دا شکر ہے۔ لیا ہاں لب کے آج کوئی ہو جی بی بی، اللہ دا شکر ہے۔ میں پڑھے ہے حضرت ابراہیم علیہ السلام نے جدو ویکھیا نا گھر روٹی بھی نہیں کھجور بھی نہیں، اکھاں چانسو آ رون لگ پے تے اس ویلے آ دعا کی تھی، اللہ انہاں نو پھلاں دا رزق عطا فرما، اللہ انہاں نو پھلاں دا رزق عطا فرما۔ اس ویلے ابراہیم دیاں دعاواں کیتیاں اج بھی نظر آندیاں نے، او مکے وچ اگدا ککھ نہیں،
پر سورج باتوں طلوع ہوتا ہے مکے دی منڈی پوری دنیا دے پھلا نال پہلا بھری ہوتی ہے۔ اے دعا ابراہیم علیہ السلام۔ میں دسنا کی جانا اس واقعے تو ابراہیم علیہ السلام نو شکری بی بی چنگی نہیں لگی تے اس بی بی نے کھانا جو کر ایسی دیتا کھادا تے انہیں میں پڑھیا پیر شیر دھوتے انہیں سر دھوتا بزرگاں دا مٹی پئی سی سر دھوتا پیر دھوتے پانی پیایا تے بزرگاں نے اچھا پتر میں چلے آواں تے اسماعیل آئے گا انہوں میرا سلام آکھی تے آکھی ابراہیم آئے سن سلام کہندے سن تے آندے سن اے چگاڑ چنگی ہے سام کے رکھی اے چگاڑ چنگی ہے سام کے رکھی اور جنہ دیاں چنگیاں نے سام کے رکھو ایویں نکیاں موٹیاں گلاں تو طلاقہ نہ دیا کرو۔ ابراہیم نبی آندے نے جے چگاڑ چنگی ہے حفاظت کر شام کے رکھ انہوں سایہ نہ کر اللہ سنو شام بندی توفیق عطا فرمائے۔ احمد دسنا کی جانا ابراہیم علیہ السلام شکر گزار اور اپنی اولاد نے بھی تربیت ہی دیتی ہے شکر گزاری دی۔ اور ناؤ ایک گل آخری سنا کے بات ختم کرا۔ ابراہیم علیہ السلام اپنے خود موحد نے باپ کی ہے مشرک ابراہیم علیہ السلام خود موحد نے باپ سارے نے بولے خود موحد باپ مشرک تے کیڈا وڈا مشرک صرف بت پوجدا نہیں بت بناندا بھی ہے بت کھڑدا بھی ہے بت تراشدا بھی ہے بڑے بڑے سونے بنا کے بازاراں چ ویچدا بھی ہے بت تراش بھی ہے بت فروش بھی ہے تے ابراہیم بت شکن ہے باپ بت تراش بت فروش بیٹا بت شکن۔ ابراہیم علیہ السلام اپنے باپ نو وعد کرتے ہیں مشرک باپ نو تے ہن میں جڑی گل سمجھانا چاہنا او کی اپنے مشرک باپ نو ابراہیم علیہ السلام واز کرتے ہیں تے کی آندے نے فرماندے نے یا آبتی یا آبتی یا آباتی قرآن 16واں پارہ سورۃ مریم اباتی یا آباتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا پھر یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا پھر یا آباتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ ابراہیم علیہ السلام نے جنی واری اپنے باپ مشرک نو مخاطب کیتا ہے کی آکھیا ہے یا سارے آکھو یا آباتی پھر آکھو یا اے دا معنی پتہ کی ہے اے میرے پیارے ابا جی ایک لفظ ہے یا ابی اے میرے ابا جی ایک لفظ یا آباتی اے دا معنی مفسرین نے کیتا ہے اے میرے پیارے ابا جی۔ ابراہیم کنوں خطاب پہ کر دینے مشرک باپ سارے بولو مشرک باپ نو کی آندے نے یا تم اپنے موحد باپ نو کی میں واز مار او ابا او ابا تینوں پتہ نہیں لگتا تو پرانے ویلے دیاں گلاں کر رہے نہیں اماں آئے آئے ڈب کے مر جا اپنے ماں پیو نو انج کر کے پکارنے کئی چاما جی انج کر کے پکار دے اے ابا نہیں اماں کو ادب ہوتا ہے کوئی احترام ہوتا ہے کو ابا جی بندہ کہہ لینا ہے کو ابو جی کہہ لینا ہے کو امی جی کہہ لینا ہے او ابا نہیں اماں کہا تو مسلمان ہے ابراہیم مشرک باپ نو پکار دینے یا آبتی اے میرے پیارے ابا جی اینا دی پوجا کیوں کر دے ہو
اے میرے پیارے ابا جی میرے پیچھے چل پو، اے میرے پیارے ابا جی میں ڈرنا کدھر رب دا عذاب نہ آ جائے۔ تے باپ کو پتہ کی آندا ہے؟ آندا ہے قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لارجمنک وہجرنی ملیا۔ باپ آندا ابراہیم جے تو میرے خداواں دی توہین کرن تو باز نہ آیا میں تینوں مار مار کے سنسار کر دیاں گا، یا میرے گھروں نکل جا۔ پتر نو پیو گھروں پیا کر دے اور مارن دیاں دھمکیاں دے رہے ہیں، تے پیو پتر پیو نو کی آندا ہے یا ابدی یا ایتل ڈانگ پھڑی ابے نے، تے پتر کی آندا ہے یا پتہ لگا ابے نے ڈانگ بھی پڑی ہوئے تے پتر نو اوئے کہن دا حق، پتر نو اکھاں کورن دا حق، اور پتر نو متھے تے وٹ پان دا حق نہیں۔ یہی کہنا ابا جی اے میرے ابا جی اے میرے ابا جی۔ پھر دیکھو نا آندے نے مکافات عمل ہوندا ہے، جیسا کرو گے ویسا۔ اے ہن پتر ابراہیم اپنے مشرک باپ نو آندا پیا یا آبتی یا آبتی۔ ہن ذرا دوسرا سین اگلا ویکھ لو، ابراہیم نے اپنے پتر اسماعیل نو لٹایا، ہاتھ وچ کی پھڑی ہے؟ چھری۔ تے پترا انی ارا فی المنام انی اذبحک، میں خواب ویکھیا میں تینوں ذبح پیا کرنا، فانظر ماذا ترا، تیرا کی خیال ہے؟ اور اے پتر کو اپنے باپ ابراہیم نو جواب پتہ جے کی دیندا؟ اوہی لفظ، اوہی کو 100 سال پرانے لفظ جڑے ابراہیم نے اپنے مشرک باپ نو آکھے سن، آج وہی لفظ اسماعیل اپنے موحد باپ واسطے استعمال پہ کر دے۔ پترا کی خیال ہے؟ فرماند نہیں یا آبتی یا ابتی افعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین۔ اے میرے پیارے ابا جی یہ رب دا حکم ہے، پھر دیر نہ کرو کدھر اللہ ناراض نہ ہو جائے، جلدی چھری چلا دیو، مینوں صبر کرن والیاں چ پاؤ گے، میں رب واسطے ذبح ہون نو تیار ہاں، تسی فٹافٹ چھری چلا دیو۔ میں دسنا کی جانا ابراہیم علیہ السلام نے تربیت دیتی ہے، سمجھایا ہے بے دسیا ہے بے ماں پیو نال بدتمیزی نہیں کرنی، ماں پیو نال غصے نال نہیں بولنا، ماں پیو دے سامنے متھے تے وٹ نہیں پانے، ماں پیو نال اکھاں نہیں کورنیاں، انہاں نوں گالاں نہیں کڈنیاں، او غلط بھی ہون پھر بھی کی آکھنا ہے یا آبادی ابا جی ابا جی ابا جی۔ اساں کئی ابے رول دے ویکھے تے پتر آکڑ دے ویکھے۔ ڈب مرن دا مقام ہے اس اولاد واسطے جنہ دے ماں پیو دنیا چ رول جان، چلو بھر پانی لے کے ڈب مر۔ ایک باپ 10 پتر پال دے، 10 پتراں کو ایک بابا نہیں پالیا جاتا۔ اللہ ہدایت نصیب فرمائے۔ اللہ اللہ۔ بی بی ہاجرہ نے جدو ویکھیا نا پانی مک گیا تے اسماعیل نو لٹایا، خود دوڑ کے گئیاں صفا تے، شاید کدھروں پانی لب جائے، پھر مروا تے شاید کدھروں کو بندہ نظر آ جائے، کوئی شے نہیں۔ اتلو جبرائیل آ جاندے نے، جبرائیل نے آ کے اسماعیل دیاں ہڈیاں تھلے پر مارے اور رب نے پانی جاری فرما دیتا۔ حضرت حاجرہ دوڑیاں آئیاں تے آ کے ویکھیا پانی ہے تے نال ریت لے کے بک مٹی دی پا کے نا تے پانی روکنا شروع کیتا، نالے آندیاں نے زمزم زمزم رک جا رک جا پھیل نہ جائیں۔ میرے رب نے آکھیا بی بی ہاجرہ تو دوڑا لائیاں نے اسماعیل دی بےتابی لئی، میں تیریاں دوڑا نو قیامت تک واسطے سنت بنا دے ہوں گا۔ حج تے عمرے دا
حصہ بنا دیواں تے آ جڑا پانی میں جبرائیل کرو اسماعیل دے تھلیوں کڈوایا ہے ساری کائنات لئی مینوں لوگاں دیاں بیماریاں لئی شفا بنا دیواں مائے زمزم نبی پاک فرماندے نے جڑے نظریے نال پیتا جائے رب پورا فرما دیندا ہے بیماریاں تو شفا کھانے دا بھی کم کردا ہے پیاس دا بھی کم کردا ہے اور اج تک چل رہا ہے انشاءاللہ اللہ دے حکم نال چلدا رہے گا حضرات اے جے قد کانت لکم اسوۃ حسنہ فی ابراہیم ابراہیم دی زندگی تواڈے لئی ایک بہترین نمونہ ہے ویکھو ابراہیم نے کیویں زندگی بسر کی تھی اس طرح تسی بھی اپنی زندگی بسر کرو آخرکار اللہ نے آکھا ابراہیم ہن چل میرا گھر بنا گھر بنایا بیت اللہ آخری گل بیت اللہ بنایا اسماعیل پتھر ٹو رہے نے گارا ٹو رہے نے ابراہیم بنا رہے نے تے جدو بن گیا کر تے ہن مزدوری چاہیے نہ مزدوری منگنی ہے تے مزدوری پتہ کی منگدے نے ربنا تقبل منا اللہ تیرا گھر بن گیا ہے ہن تو قبول فرما کی کر لے ایمان نہ دسو جڈے خلوص نال ابراہیم نے ساری زندگی بسر کیتی ہے قبولیت تے کوئی شک ہے پر پھر بھی دعا کی کردے نے تقبل بولو تقبل یہ تو کی سبق ملیا کی سبق ملیا اور ابراہیم نالو ود کے دین دی خدمت نہیں تساں کر لئی ابراہیم نالو ود کے تساں تجدہ تے نمازاں تے نہیں پڑھ لیاں جنہ بھی عمل رب کرن دی توفیق دے وے کر کے دعا ہی کر تقبل اللہ قبول کر لے اللہ قبول کر لے آکڑیا نہ کر نمازاں تے تجدہ تے روزیاں تے آکڑیا نہ کر اے دعا کر اللہ قبول کر لے اللہ ساڈیاں بھی خدمتاں سبحان ربک رب العزت عما یصفون الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اے کسے آکھے میری دادی اماں بیمار نے دعا کرو اللہ انہوں صحت کاملہ عاجلہ نصیب فرمائے ساڑھے میں پچھلے جمعے میں اعلان کیتا پرو کی دے عالم دین بزرگ مولانا یوسف اختر صاحب حافظہ اللہ بیمار نے اسپتال داخل دعا کرو اللہ انہوں صحت کاملہ عاجلہ نصیب فرمائے اللہ انہوں صحت و ایمان والی لمبی زندگی عطا فرمائے کسے آکے آئے ایک لڑکا شادی کی وجہ سے گھر والوں سے ناراض ہو کر گھر سے چلا گیا ہے شہر وزیر آباد میں کہیں رہتا ہے اس کو سمجھائیں کہ وہ گھر واپس چلا جائے تے نالے ادھر رشتے واسطے بھی دعا کرے ہو سکتا ہے کہ آپ کی مسجد میں آج ہو پتہ نہیں انہیں ہے کہ نہیں بھائی جے تے کوئی ہے وے جڑا رشتے واسطے نسے ہے میری بھائی درخواست دے وے کہ واپس گھر ٹر جائے تے اے دے گھر والے ہیں کہ میری درخواست دے وے ہن او دے چوں کادا جوس کڈنا جی گھر چھڑو ویاہ ہودا ظاہر بات ہے جڑا شادی تو کرو نسیا کچھ نہیں تے کو 30-35 سال دا تے ہوئے گا ہن کیڑی شے کڈنی جی او دے چوں یہ ساڑھے معاشرے بڑی پیڑی بیماری منڈا لے پیرا تے نہیں کھلوتا او پیرا تے کھلار دے بچا گوڈیاں گٹیاں تو بھی جاتا رہتا ہے خدا دا خوف کر کیوں اپنی اولاداں نو خود تباہ کر دے انہاں دی ویلے میں شادی کرو نہ او گھر چھڑ کے نسل بچیاں باپ کر دے ویاہ نہیں کر دے انہاں دے منڈے 50 سال کئی جگہ نکاح پڑھان دے نا وہ بچی والے بیچارے مجبور ہوندے نے آندے جی برات آ گئی ہے مولوی جی آؤ ذرا نکاح پڑھا دیو
اور میں جانا تو کئی باری اللہ کی قسم چک کے آنا میں وہنا وا کہ منڈا جہاں نکاح پڑھانا ہے وہ منڈا کہڑے آدھے جی آ بیٹھا ہے منڈا، وہ منڈا گھٹ لگتا منڈے کا ابا چوکھا لگتا ایڈے ایڈے بڈھے کر کے ویاہ دے کرو نسنا دے اور کی ہوئے خدا واسطے اپنی اولاداں دا ویرے نال شادی کریا کرو، ویرے نال دا بیاہ کریا کرو، نہ کرو نسنو تے بہرحال بھائی جے کوئی ہے وے تے گھر ٹر جائے اے ویاہ تو کرو نسنا کوئی عقل مندی نہیں، گھر جا کے تے ٹائم نال بیاہ کرائے۔ اللہ تعالیٰ سانو سارے قرآن و سنت دے مطابق سارے کام کرن دی توفیق عطا فرمائے۔ اے سوالات نے ایک دو، کالا رنگ دا لباس پہننا کیسا ہے؟ بالکل جائز ہے، پہنیا جا سکتا ہے، صرف محرم وچ نہیں پانا چاہیے کیونکہ پٹن والے نال مشابہت ہو جاندی ہے تے اس واسطے، باقی سارا سال پائی پھرو کوئی حرج نہیں۔ کس رنگ کا لباس پہننا سنت ہے؟ نبی صلی اللہ علیہ وسلم نے سفید رنگ پسند کیتا ہے، اور بھی رنگاں دے پا سکتے ہو، چٹا رنگ نبی پاک نے پسند کیتا ہے، فرمایا مردیاں نو کفن بھی یہ دیا کرو تے زندے بھی یہ زیادہ پایا کرو۔ کیا نبی پاک قربانی والے دن پہلے کلیجی کا گوشت کھایا کرتے تھے؟ نہیں، یہ کوئی کسی حدیث سے آیا کوئی نہیں کہ پہلا کلیجی کا گوشت کھاندے ہم، جیڑا لب جاندہ سی کھا لیندے سن، گل سمجھ آئی؟ اونج ویسے چونکہ کلیجی فٹافٹ نکل آندی ہے نا، دھیان دینا چلو فٹافٹ پکا لو، اونج سنت کوئی نہیں، یہ کسی پہلا کلیجی کھاؤ، جے تہاڈا دل کردا پہلا کھروڑے کھا لو، مرضی ہے تہاڈی، کوئی گل نہیں۔ اوجری کھانا کیسا ہے؟ حلال ہے، جائز ہے، کھادی جا سکتی ہے، نبی صلی اللہ علیہ وسلم کو یہ حرمت دی کوئی دلیل نہیں۔ جہڑیاں چیزاں حرام سن اللہ تے رسول نے دس چھڑیاں نے، جہڑیاں اللہ رسول نے حرام نہیں کیتیاں وہیں تکا زور لا کے کیوں انہوں نے حرام کرن دے پیچھے پئے ہو؟ اوجری حلال ہے، دل مننے تے کھا سکتے ہو۔ اگر کوئی مریض عیدگاہ نہ جا سکے تو گھر میں 2 رکعت پڑھ چھڑے، لیکن وہ صرف 2 رکعت نفل پڑھے گا عام نفلہ وانگو، تے اونج سنت دے مطابق عید دی نماز وہی ہوئے گی جڑی عیدگاہ جا کے ادا کرے گا۔ اس تو علاوہ اے جیڑا عشرہ طلوع ہو گیا ہے جی دی اج 2 تاریخ ہے، 2 تاریخ ہو گئی ہے، 2 ذی الحج، یہ جڑے 10 دن نا جی دوجا دن چلتا پیا، یہ 10 دن میرے پیغمبر نے فرمایا اللہ تعالیٰ نو سال دے سارے دنوں نالوں زیادہ محبوب نے۔ اینا دنوں دے اندر جیڑا یہ عمل کیتا جاندہ ہے رب نو سارے سال دے عملہ نالوں چوکھا محبوب تے افضل ہے۔ اس واسطے اینا دنوں دے اندر کثرت نال نیک عمال کرو۔ اگر کوئی بندہ 9 دن روزے رکھ سکتا ہے، نفلی رکھے کوئی حرج نہیں، کثرت نال نوافل پڑھو، صدقہ و خیرات کثرت نال کرو، ذکر و اذکار کرو، اور صحابہ تو ثابت ہے جدو ذی الحج دا چڑھ جاندہ سی تے صحابہ پھر گلیاں بازاراں چ نکل آندے سن تے سارے دے سارے دنوں تے اسی تے 9 ذی الحج نوں شروع کرنے ہیں نا، عام رواج بنے ہیں، لیکن صحابہ تو ثابت ہے کہ پہلی ذی الحج تو شروع ہو جاندے سن تے بازاراں چ مسجداں چ گھراں چ تکبیراں پڑھدے سن، اللہ اکبر، اللہ لا الہ الا اللہ واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد، ٹردیاں پھردیاں گھراں چ بازاراں چ اینا 10 دنوں چ کثرت نال یہ تکبیراں پڑھنیاں چاہیے نے، سنت ہے، یہ ثابت ہے حدیث تو۔ اور اس تو علاوہ 9 ذی الحج دا جڑا روزہ ہے جنہوں عرفے دا روزہ کہندے نے، یاد رکھو ٹی وی دے اوتے میڈیا تے بڑے سارے مولوی تانوں ورگلان دی کوشش کرن گے، پر اس فقیر دا سبق یاد کر لیا جے، عرفے دا روزہ 9 ذی الحج دا، عرفے دا روزہ سارے بولو، عرفے دا روزہ 9 ذی الحج دا، اور ساڈے پاکستان میں 9 ذی الحج بندی ہے بھی اگلے جمعے، کیونکہ عید 10 ذی الحج نو میں وہ ہفتے نو ہے تے ذی الحج 9 کدن بنی جمعے نو۔ اے جڑا 9 ذی الحج دا روزہ ہے عرفے دا روزہ، نبی پاک نے فرمایا جیڑا بندہ اللہ دی رضا واسطے رکھ دے اللہ 1 سال پچھلے تے 1 سال اگلے 2 سالاں دے گناہ معاف فرما چھڑدا ہے۔ کوشش کرے جے روزہ ضرور رکھیا جی۔ اس تو علاوہ قربانی دی فضیلت وارنے ایک روایت سن لو، نبی صلی اللہ علیہ وسلم دی ایک روایت ابن ماجہ چاہندی ہے، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ طاقت رکھن دے باوجود قربانی نہ کرے ساڈی عیدگاہ چ نہ آئے، جیڑا طاقت رکھن دے باوجود قربانی او ساڈی عیدگاہ چ نہ آئے، گل سمجھ آ گئی؟ آ جڑے تانوں لئی پھر دے نا علامے فہمے او جی قربانی نہ کرو باروں دے دیو، اے تواڈے دشمن جے، انہاں پیچھے نہ لگیا جے۔ قربانی افضل ترین عمل ہے،
اور محبوب ترین عمل ہے۔ نبی پاک نے فرمایا جڑا طاقت ہون دے باوجود قربانی نہیں کرتا ساڈی عیدگاہ چ نہ آئے۔ تے طاقت کنوں آندے نے؟ تہاڈیاں جائز ضرورتاں پوریاں کر کے جے قربانی کرن دی طاقت ہے تے قربانی دی طاقت ہے قربانی کرنی ہے۔ جائز ضرورتاں کھان پین کپڑا ٹاکی بیماری دوائی دارو اے جائز ضرورتاں نے۔ انہاں تو علاوہ اگر تہاڈے کول ہمت طاقت ہے تے قربانی کرو، اگر نہیں چھوٹا جانور خرید سکدے کو 5-7 بندے رل کے وڈے جیسا پا لو، ایک بیڑا لے آو۔ اج کل 15-15 ہزار 12-12 ہزار 13-13 ہزار حصے پتیاں پا کے لوگ بیڑے لے آتے ہیں۔ قربانی دی اگر طاقت ہے تو قربانی ضرور کرو، اللہ توفیق عطا فرمائے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا قربانی دی طاقت ہونے کے باوجود قربانی نہیں کرتا ساڈی عیدگاہ دے نیڑے نہ آئے۔ عید دی نماز انشاءاللہ بروز ہفتہ 10 ذی الحج اور 1 اگست سن 2020 اس جامع مسجد شان صحابہ اللہ نے خیر و فیت رکھی، ٹھیک 5:30 بجے ادا ہوئے گی انشاءاللہ۔ کنے بجے؟ سارے نہیں بولے کنے بجے؟ 5:17 تے ادن سورج نکلنا ہے تے 5 منٹ وچ پا لو تے 5 منٹاں تے نماز پڑھنی جائز ہو جاندی ہے۔ 5:30 بجے انشاءاللہ اساں جماعت کھڑی کر دیں گے، پہنچو گے انشاءاللہ۔ میں پتہ کتھوں ٹریا 7:30 بجے تو ٹریا، ہولی ہولی پیچھا لے آندا میرا یہ کہنا سی انشاءاللہ ایک دن آئے گا جدن اسی این سنت کے مطابق عید دی نماز پڑھا گے، اور انشاءاللہ آ گیا ہے انشاءاللہ۔ ادھروں سورج طلوع آئے گا، ادھروں انشاءاللہ شان صحابہ مسجد عید دی نماز کھڑی ہو جائے گی 5:30 بجے۔ وقت یاد رہے گا نا، 5:30 بجے انشاءاللہ اسی عید دی نماز پڑھیں گے اللہ دی توفیق نال۔ ربنا